علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں سبحان اللہ سبحان اللہ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں ماشاءاللہ ماشاءاللہ سبحان علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں سبحان اللہ ماشاءاللہ نبی بھائی بہت خوب بہت خوب کوئی پیر وکھا مینوں اچھی ذات علی دیے واہ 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 اچھی ذات ماشاءاللہ علی دیے سبحان اللہ او کائنات علی دیے او کائنات علی دیے علی جتنی کسے دیوی علی جتنی کسے دیوی او جاگیر وکھا ماشاءاللہ سبحان اللہ نبی بھائی بہت خوب بہت خوب زمانے تے کوئی پیر وکھا مینوں ماشاءاللہ ماشاءاللہ ہدایت ید اللہ ماشاءاللہ چہرہ وجہ اللہ ماشاءاللہ ماشاءاللہ ہدایت ید اللہ چہرہ وجہ اللہ ایدی صورت جئی کوئی ماشاءاللہ ماشاءاللہ ایدی صورت جئی کوئی تصویر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں سبحان اللہ یہ سنیے گا کعبے وچ آمنیے مسجد وچ جاونیے سبحان اللہ کعبے وچ آمنیے مسجد وچ جاونیے علی ورگی کسے دیوی علی ورگی کسے دیوی توقیر وکھا مینوں واہ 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 سبحان اللہ نبی بھائی سبحان اللہ ماشاءاللہ بہت خوب کوئی پیر وکھا مینوں اور آخری شعر حاکم صاحب دا لکھا ہوا کلام ہے اور حاکم صاحب نے مقطع دے وچ کیا لکھا ارشاد حاکم علی حاکم ہے شیر جلی حاکم میرے گل وچ بلنے دے میرے گل وچ بلنے دے او زنجیر وکھا واہ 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 سبحان اللہ نبی بھائی سبحان علی اللہ ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں سبحان اللہ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں بہت خوب بہت خوب بہت خوب بہت خوب انداز بہت خوب انداز میں بہت خوب